نازل فرمائے، دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین۔ اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر، اللہ پاک نے جڑی آخری کتاب اور آخری نبی تے نازل فرمائی ہے، وہ آخری نبی بھی سارے نبیاں تو اعلیٰ، اور جڑی کتاب آخری نبی تے نازل فرمائی ہے وہ کتاب بھی ساریاں کتاباں دے نالوں اعلیٰ۔ شیعہ دی تفسیر حسن عسکری ایسی ادھر موجود ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جس طرح میں سارے نبیاں تو اعلیٰ ہاں، اسی طرح ہی جڑے میرے ساتھی نے وہ سارے نبیاں دے اصحاب دے نالوں اعلیٰ نے۔ اور حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ جتنے بھی نبی آئے اور اللہ پاک نے نبیاں نو ساتھی عطا فرمائے، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ سارے نبیاں دے اصحاب دے نالوں اعلیٰ نے۔ حضرات، اللہ پاک نے کتاباں نازل فرمائیاں، اونا کتاباں دے اندر تبدیلی کیتی گئی، تحریف کیتی گئی، رد و بدل کیتا گیا، لیکن جڑی کتاب اللہ پاک نے اپنے آخری نبی تے نازل فرمائی ہے، اس کتاب دے اندر کسی قسم دی بھی کوئی تبدیلی نہیں کیتی گئی اور نہ ہی کوئی تبدیلی کر سکتا ہے۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ پاک نے اس کتاب دے ذمہ داری خود اٹھائی ہے۔ حضرات، اگر اللہ پاک نے اس کتاب دی ذمہ داری نہ اٹھائی ہوندی، شاید اس کتاب دے اندر بھی رد و بدل کیتا جاندہ، تبدیلی کیتی جاندی، لیکن اس کتاب دی ذمہ داری اللہ پاک نے خود اٹھائی ہے۔ اور قیامت تک لوگ قرآن پڑھتے رہیں گے، اور اس قرآن دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام اور آقا علیہ الصلوۃ والسلام دے یاراں دا تذکرہ ہوتا رہے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام مکیوں ہجرت کر کے یثرب دے اندر آئے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آن دی برکت دے نال جڑا شہر یثرب سی، اللہ پاک نے اس نو مدینہ الرسول بنا دیتا۔ اور کئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جان نثار وفادار
پیروکار تابعدار ہجرت کر کے مدینہ منورہ دے اندر آئے۔ کئیاں نے اپنیاں بیویاں نو چھوڑ کے، کئی اپنیاں اولاداں نو چھوڑ کے، مالو زر نو چھوڑ کے، اپنے گھر اور کاروبار نو چھوڑ کے مدینہ منورہ دے اندر آئے ہجرت کر کے۔ اور کئی ایسے میرے نبی دے جان نثار جڑے گل دے کپڑے ہی لے کے آئے، اور کئی ایسے سن جنہاں نے آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا، ہجرت کر کے مدینہ منورہ دے اندر آ لگے، ماں باپ نے گل دے کپڑے بھی اتار لے، اور ٹاٹ تے بوریاں دے نال اپنیاں شرم گاواں نو ڈھانپدیاں ہویاں مدینہ منورہ دے اندر پہنچے۔ اور مدینہ منورہ دے اندر جڑے ہجرت کر کے آئے نے، مکیوں ہجرت کر کے جڑے مدینہ منورہ دے اندر آئے نے، انہاں نوں مہاجر کہا جاندا وے۔ اور جڑے مدینہ منورہ دے اندر رہ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا جنہاں نے، انہاں نوں انصار کہا جاندا وے۔ او میرے نبی دے صحابہ، انہاں نے اپنیاں جاناں، اپنا مال، اپنا گھر، اتوں تک اپنیاں بیویاں بھی اللہ تے دے رسول واسطے نشاور کر دتیاں۔ بات توجہ دے نال سنو گے، انشاءاللہ الرحمن اے جمعہ یاد ہو جائے گا۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جڑے صحابہ، دو طرح دا طبقہ، ایک جڑے ہجرت کر کے آئے مدینہ منورہ دے اندر، او دوسرے او جنہاں نے اپنا مال، اپنی دولت انہاں تے نشاور کر دتی۔ اور جڑے انصار صحابی سن، انہاں دی ذمہ داری مزید ود گئی۔ حقیقت دے اندر جڑے اتوں دے یہودی سن، انہاں دا مدینہ منورہ تے قبضہ سی۔ امیر لوگ سن، کاروباری لوگ سن، انہاں لوگاں نے انہاں لوگاں دا بائی کارڈ کیتا جنہاں نے نبی پاک دا کلمہ پڑھیا، کاروبار تباہ و برباد کر دیتے، رزق نو تنگ کر دیتا۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جڑے انصاری صحابی نے، ایک تے مہاجراں دی ذمہ داری وہ انہاں کول آئے، دوسرا انہاں دے اپنے کاروبار بند ہو گئے، آمدن دا ذریعہ کم ہو گیا، پریشانی دا عالم۔ حضرات، بیر روما کنواں میں یہودی دے قبضے دے اندر لوگاں نو پانی پیاسیاں دے اندر فروخت کردا وے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے جان نثاراں نو، وفاداراں نو، پیروکاراں نو مسجد دے اندر اکٹھیا فرمایا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جڑا پیرے روما کنواں خرید کے مسلمانوں نو دے گا، میں محمد اس بات کی گارنٹی دینا ہے کل قیامت دا دن ہوئے گا، اس بندے نو میں اپنے ہاتھاں دے نال حوض کوثر پلاواں گا۔ حضرات، اللہ پاک نے اپنے قرآن کے اندر بھی اعلان فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے او میرے نبی دے صحابہ، میرے نبی دے جان نثار، میرے نبی دے پیروکار اور میرے نبی دے وفادار، کافراں دے مقابلے دے اندر سخت، آپس دے اندر نرم دل، آپس دے اندر محبت پیار کرنے والے۔ آئیے نوجوانوں، جس شخصیت کا میں تاڈے سامنے تذکرہ کرنا چاہنا یا اس کا نام حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ۔ کون عثمان ہے؟ آقا فرماندے نے جڑا کنواں لے کے اے مسلمانہ دے اندر پانی دی سہولت مہیا کرے گا، میں محمد گارنٹی دینا یا کل قیامت دا دن ہوئے گا، میں اپنے ہاتھاں دے نال حوض کوثر دا پانی پلاواں گا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کھڑے ہوندے نے، عرض کردے نے سونیا چندے دا اعلان کرن دی ضرورت کوئی نہیں، ساریاں دے کولوں پیسے کٹھے کرن دی ضرورت کوئی نہیں، میں عثمان اعلان کرنا یا میں کلا ہی او جڑا کنواں وے خرید کے مسلماناں واسطے پانی مہیا کراں گا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ یہودی دے کول جاندے نے، یعنی ادھا کنواں خرید لیندے نے۔ ایک دن مسلماناں دی واری ہے، ایک دن یہودی دی واری ہے۔ آئیے نوجوانوں ذرا توجہ فرمایو جے، کون عثمان ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اگے عرض کیتی سونیا میں کنواں خرید لیا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک نے مینوں رحمت بنا کے دنیا تے محبوس فرمایا وے، جس دن ساڈی واری آئے گی اس دن مسلمان بھی پانی لے لین، اس دن یہودی بھی پانی لے لین۔ آئیے نوجوانوں ذرا توجہ فرمایو جے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے مسلماناں واسطے، میرے نبی دے جان نثاراں واسطے، میرے نبی دے پیروکاراں واسطے اے پانی مہیا کیتا وے۔ آئیے نوجوانوں، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے پانی بیچیا نہیں، جس دن حضرت عثمان دیواری ہے اس دن جڑے مسلمان نے پانی ایڈوانس ہی جمع کر لیندے نے تاکہ یہودی دے کولوں پانی مول نہ لینا پوے۔ اے جڑا یہودی ہے کہندا اگر تسی اسی طرح ہی کیتا تے میرے کولو مول پانی کنے لینا وے۔ اے یہودی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جاندا وے، جا کے عرض کرتا وے سونیا اے جڑا ادھا کنواں وے اے بھی میرے کولو خرید لو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پھر فرمایا اے یہودی ادھا کنواں بیچنا چاہندا وے، جڑا بندہ اے کنواں خرید کے مسلماناں نو پانی مہیا کرے گا، میں محمد گارنٹی دینا یا کل قیامت دا دن ہوئے گا، میں اس نو حوض کوثر دا
پانی پی لاواں گا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے، عرض کردے نے سونیا میں ایک کنواں خریداں گا۔ حضرت عثمان نے یہ پورا کنواں خرید کے مسلمانوں نو دے دیتا وے، یہ تو سارے پانی پی رہے نے۔ نبی پاک علیہ السلام نے گارنٹی دیتی ہے، گارنٹی دین والا کون ہے؟ آمینہ دا لال ہے، گارنٹی دین والا کون ہے؟ دو جہانہ دا سردار ہے، گارنٹی دین والا کون ہے؟ فاطمہ دا ابا جان ہے، گارنٹی دین والا کون ہے؟ حسنین دا نانا جان ہے، اور گارنٹی دین والا کون ہے؟ جس سے بارے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ان هو الا وحی یوحی۔ نبی پاک علیہ السلام جدوں بھی بات کردے نے اپنی مرضی دے نال بات نہیں کردے، اور تیری میری تے بات غلط ہو سکتی ہے لیکن آمینہ دے لال دی بات غلط نہیں ہو سکتی۔ اور جس نو آمینہ دے لال اس بات دی گارنٹی دین کل قیامت دا دن ہوئے گا میں حوض کوثر دا پانی پلاواں گا، اور نوجوانوں قیامت دا دن حشر دا دن جدن نفس و نفسی دا عالم ہوئے گا، ماں بیٹی دے کولو تے بیٹا باپ دے کولو جدا دور دور بچے گا۔ او زناکا فرماندے نے میں حوض کوثر دا پانی پلاواں گا، او جڑا پانی ہے شہد نالو زیادہ مٹھا ہوئے گا، دودھ نالو زیادہ سفید ہوئے گا، برف نالو زیادہ ٹھنڈا ہوئے گا۔ میں تے کیا کرنا یا یہ ساریاں لذتاں اس وجہ تو ہون گیا پلان والا آمینہ دلال ہوئے گا۔ آئیے نوجوانوں او جڑا حوض کوثر دا پانی ہوئے گا آقا فرماندے نے جڑا ایک مرتبہ پی لوے گا جنت جان تک اس نو پیاس ہی نہیں لگے گی۔ واسمان تیری قسمت دے کیا کہنے، تیرے مقدران دے کیا کہنے۔ نبی پاک علیہ السلام نے حوض کوثر دیاں بشارتاں دے دتیاں نے۔ آئیے نوجوانوں ذرا توجہ فرمائیو جے کون عثمان ہے؟ میرے نبی دا دوہرا دماد عثمان ہے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک اور جتنے بھی نبی آئے نے اللہ پاک نے کئیاں نبیاں نو بیٹیاں عطا فرمائیاں نے، اللہ پاک نے نبیاں نو ساتھی بھی عطا فرمائے نے، اصحاب بھی عطا فرمائے نے، لیکن کسی بھی نبی دا کوئی بھی امتی ایسا نہیں جس دے حق دے اندر کسی بھی نبی دیاں دو بیٹیاں آیا ہون۔ اے حضرت عثمان دی شان ہے، اے حضرت عثمان دا مقام ہے، اے حضرت عثمان دی قسمت ہے، اے حضرت عثمان دے مقدر نے۔ حضرت عثمان دے حق دے اندر نکاح دے اندر نبی پاک علیہ السلام دیا دو بیٹیاں آیا نے۔ آئیے نوجوانوں جدو نبی پاک علیہ السلام ہجرت کر کے مدینہ منورہ دے اندر آئے نے، لوگ اسلام قبول کرتے جا رہے نے۔ اے جڑی مسجد نبوی ہے یہ تنگ پہ جاندی ہے، تنگ پہ جاندی ہے، کلمہ پڑھنے والے زیادہ ہو جاندے نے، نمازی زیادہ ہو جاندے نے۔ آقا علیہ السلام فرماندے نے اے جڑی مسجد تنگی دا اظہار کر دی پئی ہے کیڑی مسجد ہے، اور جتے بندہ ایک نماز پڑھے اللہ پاک 1000 نماز ثواب عطا فرما دیندے نے۔ آقا فرماندے نے مسجد تنگی دا اظہار کر دی پئی ہے، جڑا بندہ اے مسجد نو وسیع کرے گا جگہ لے کے دے گا، آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا
جنت دے اندر میں انہوں اللہ دے کولو محل لے کے دواں گا۔ آئیے نوجوانو، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کھڑے ہوندے نے، عرض کردے نے سونیا چندے دا اعلان کرن دی ضرورت نہیں، میں عثمان کلا اعلان کرنا یا مسجد نو جگہ میں اپنے پیسے آمدی لے کے دواں گا۔ آئیے نوجوانو، نبی پاک علیہ السلام نے حضرت عثمان نو پھر جنتی بشارت دیتی ہے، جنت دے اندر میں محل لے کے دواں گا۔ اوے آج کوئی مسجد دے اندر اٹ لگا دوے، مرن تو بعد بھی اللہ ثواب عطا کر دوے۔ اور جس شخص نے، جس شخصیت نے او مسجد نبوی او دی جگہ لے کے دیتی ہوئے، انہوں کیوں نہیں ثواب ہوندا ہوئے گا؟ آئیے نوجوان، کون عثمان نبی پاک علیہ السلام دا جان نثار، نبی پاک علیہ السلام دے اشارے تے مال قربان کرنے والا، اور کون عثمان نبی پاک علیہ السلام دے اشارے تے کنواں خرید کے مسلمانوں نو پانی مہیا کرنے والا، اور کون عثمان آقا علیہ السلام دے اشارے تے مسجد نو جگہ لے کے دین والا، اور کون عثمان سخی عثمان، کون عثمان شرم و حیا والا عثمان، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے۔ عائشہ کون ہے؟ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، عائشہ مومنہ دی ماں عائشہ، ولیام دی ماں عائشہ۔ آئیے نوجوانو، حضرت عائشہ بیان کر دیا نے، آقا علیہ السلام میرے حجرے دے اندر لیٹے ہوئے نے، تے پنڈلی تو کپڑا ہٹیا ہویا وے، دروازے تے آن والا آیا وے، دروازہ کٹ آیا وے، عرض کیتی سونیا دروازے تے ابو بکر آئے نے، آقا فرماندے نے آن دیاں اجازت دے دو۔ حضرت ابو بکر آئے نے، آقا اسے طرح ہی لیٹے رہنے، تھوڑی دیر گزری ہے، پھر دروازہ کھٹکھٹان والے نے دروازہ کھٹکھٹایا وے، آواز دیتی ہے عمر آئے نے، آقا فرماندے نے اندر آن دی اجازت دے دو۔ اور تھوڑی دیر گزری ہے، پھر دروازہ کھٹکھٹایا گیا وے، پوچھیا گیا کون ہے؟ دسیا گیا عثمان ہے۔ آقا فرماندے نے ذرا ٹھہرو، آقا علیہ السلام لیٹے سن، آقا علیہ السلام بیٹھ جاندے نے، اپنی پنڈلی تو کپڑا درست کر دیندے نے۔ آئیے نوجوانوں، کون عثمان ہے؟ اور جس عثمان دے بارے آج لوگ تبرہ بازیاں کر دینے، اور جس عثمان دے بارے لوگ تانو تشنیح کر دینے، میں محبت تے پیار دا پیغام دینا چاہنا یا تبرہ بازیاں کرنیاں سانو بھی آمدیاں نے، لان تان کرنے سانو بھی آمدے نے۔ اللہ دی رحمت دے نال نہ کسے دا ڈر، نہ کسے دا خطرہ، نہ کسے دا خوف، لیکن میں محبت پیار دی دعوت دینا چاہنا یا اور نوجوانو حضرت عثمان دے نال محبت تے پیار کرو، کہ تے اونا دے نال عداوت رکھ کے اپنی دنیا تے آخرت برباد نہ کر لیو جے۔ حضرت عثمان دے نال پتہ سی پیار کیوں کرنے آقا علیہ السلام نے حضرت عثمان دے نال پیار کیتا وے۔ آئیے میں دسے رہا وا، آقا علیہ السلام بیٹھ جاندے نے، پنڈلی تو کپڑا درست کر لیندے نے، ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ سارا ماجرا دیکھ دیاں پیاں نے۔ جدو سارے اپنی اپنی بات کر کے فارغ ہو کے واپس چلے جاندے نے، ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دیاں اداواں نوٹ کرن والی آقا علیہ السلام دے گرز کر دیے، سونیا میرا باپ ابو بکر آئے، میرے باپ ابو بکر آئے، تسی اسے طرح ہی لیٹے رہے، میرے چاچا عمر آئے، تسی اسے طرح ہی لیٹے رہے۔ جدو عثمان آئے نے
عثمان آئے تے تسی بیٹھ جاندے جے، اپنی پنڈلی تو کپڑا درست کر دیندے جے۔ اور جڑی بات میں تانوں دسنا چاہنا یا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اے میری پیاری عائشہ، میں عثمان دا کیوں حیا نہ کرا؟ جس عثمان دا حیا آسمان دے ملائکہ کردے نے، میں اس عثمان دا حیا کیوں نہ کرا جیسے عثمان دا حیا آسمان دے ملائکہ کردے نے؟ تے میں محبت پیار دا گیت گانا جانا آیا، اور جس دا حیا کردے عرشاں دے نور سارے، جس دا حیا کردے عرشاں دے نور سارے، پنڈلی چھپا کے آقا پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے، جس دا حیا کردے عرشاں دے نور سارے، تے کیوں نہ حیا کرے سر تاج انبیاء دا، کیوں نہ حیا کرے سر تاج انبیاء دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا، عرش بری تے چرچا چرچا، عرش بری تے چرچا، سخیاں دے پیشوا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا۔ دس میرے آوا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میں عثمان دا حیا کیوں نہ کرا؟ آسمان دے ملائکہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا حیا کردے نے۔ آئیے نوجوانو، حضرت عثمان کون نے؟ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا دور کہہ سالی پیدا ہو جاندی ہے، لوگ بھوک دے نال پیاساں تڑپتے پے، لوگ اکٹھے ہو کے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے کول آ جاندے نے۔ حضرت صاحب کہہ سالی پیدا ہو گئی ہے، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ عرض کر دینے، اور یارو اللہ دے کولو دعا کرو اللہ پاک خیر کرے گا۔ اور چند دن گزرے نے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جڑا مال ہے اے ملک شام دے اندروں واپس آ رہا وے، تے کئی تاجر مکے دے اندروں باہر چلے جاندے نے، بلکہ مدینہ منورہ دے اندروں باہر چلے جاندے نے۔ آئیے نوجوانوں، مدینہ منورہ دے اندروں باہر چلے جاندے نے، اسی بارو باری مال خرید لوانگے، مارکیٹ دے اندر مہنگا کر کے بیچاں گے۔ کئی آج بھی ایسے تاجر نے جڑے مال خرید دے نے، اللہ دی مخلوق نو تنگ کرن واسطے مہنگا بیچتے نے، بارو باری خرید لیندے نے۔ تاجرانے سے طرح کیتا ہے، منورہ مدینہ منورہ تو باہر چلے جاندے نے، اے انتظار کردے پینے حضرت عثمان دے مال دا، انتظار کردے پینے، اونٹ آ رہے نے، مال دے نال لدے ہوئے نے، غلے دے نال لدے ہوئے نے، حضرت عثمان دے نال ملاقاتہ کردے نے، کہندے نے عثمان اے جڑا تیرا مال اسی خرید لینے آ۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہندے نے دسو تے صحیح نا تسی مینوں کی بچت دو گے؟ اے تاجر کہندے نے عثمان اسی تینوں ایک گنا زیادہ دواں گے۔
حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے تھوڑا وے، اے کہندے نے اسی 5 گنا زیادہ دواں گے۔ حضرت عثمان کہندے نے حالے بھی تھوڑا وے، اے کہندے نے اسی 10 گنا زیادہ دواں گے۔ حضرت عثمان کہندے نے حالے بھی تھوڑا وے، اے جڑے تاجر نے اے ریٹ بتائی جا رہے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں ایک ایسا تاجر لبیا وے، وہ ایسا تاجر بندہ ایک دوے تیو 70 عطا کر داوے۔ آئیے نوجوانوں ذرا توجہ فرمائیو جے، اے جڑے تاجر نے واپس مدینہ منورہ دے اندر آ جاندے نے، کہندے نے سب تو وڈے تاجر اسیاں، اسی وینے آ کیڑا تاجر ہے، کیڑا تاجر ہے جڑا 70 گنا زیادہ پرافٹ دوے گا، 70 گنا زیادہ ریٹ لاوے گا۔ اے جڑے اونٹ نے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے گداماں دے اندر گلا پہنچ جاندا وے، ادھروں مدینہ منورہ دے اندروں اعلان کر دیتا جاندا وے، او لوگو جنہاں نوں گلا چاہیدا وے عثمان دے جڑے گلے نے انہاں دے دروازے گداماں دے دروازے کھول دتے گئے نے، جنوں گلا چاہیدا وے عثمان دے گداماں تے پہنچ جائے، اور پورے مدینہ منورہ دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ صدقہ خیرات کر دے جا رہے نے۔ اے جڑے تاجر سنمال خریدن واسطے گئے سن، کہندے نے واقعی یہ 70 گنا زیادہ رب عطا کر داوے۔ اور نوجوان اور جڑا اللہ دے رستے دے اندر خرچ کرے، اللہ دے مال دے اندر کمی نہیں جے آن دیندا، اے تے ایمان آپو اپنے ہوندے نے، اللہ تے توکل آپ اپنا ہوندا وے۔ آئیے میں دسنا ہے جا رہا وا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اتنے سخی نے، انہاں سارا مالی اللہ دے رستے دے نشاور کر دیتا وے، یتیماں دے اندر نشاور کر دیتا وے، غریباں دے اندر تقسیم کر دیتا وے۔ آئیے نوجوانوں کون عثمان جڑا یتیماں دے کولو دعاواں لین والا، کون عثمان جڑا بیوہ عورتاں دے کولو دعاواں لین والا، اور کون عثمان جڑا مسکیناں دے کولو دعاواں لین والا، اور کون عثمان جڑا اللہ دی مخلوق دے معاملے دے اندر نرم دل رکھنے والا، مال خرچ کر کے اللہ دی مخلوق واسطے آسانیاں پیدا کرنے والا۔ آئیے نوجوانوں میں دس رہا ہوں حضرت عثمان کون عثمان حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام تے نبی دے یار مدینیوں مکہ دے اندر عمرہ کرن واسطے جا رہے نے، حدیبیہ دے مقام تے پہنچے نے، ادھروں مکے والے کہندے نے اسی نبی پاک تے نبی دے یارانو مکے دے اندر داخل نہیں ہون دینا۔ آئیے نوجوانو حضرت عمر رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے عمر تو جا مکے والیاں دے نال جا کے گل کر، اسی جنگ کرن واسطے نہیں آئے، اسی لڑائی کرن واسطے نہیں آئے، اسی جھگڑا کرن واسطے نہیں آئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے سونیا میں ذرا جذباتی ہاں، میرا مشورہ اے وے تسی عثمان نو بھیج دو، عثمان دی جڑی خیرات مکے دے اندر بھی تقسیم ہوئی ہے، عثمان دا مال مکے دے اندر بھی لوگاں نے کھادا وے، جو عثمان دا حیا وے۔ حضرات دسنا میں یہ جا رہا وا، آقا علیہ الصلوۃ والسلام حضرت عثمان مکے بھیج دے نے سفیر بنا کے، کون عثمان میرے نبی دا سفیر عثمان کون عثمان مکے جاندے نے، جا کے مکے والیاں دے نال گل بات کر دے نے، تے مکے والے کہندے نے عثمان تیرے واسطے دروازے کھلے نے، تو بیت اللہ دا طواف کر، تینوں ڈکن والا کوئی نہیں، زم زم رج رج کے پی، تینوں کوئی پوچھن والا نہیں۔ ادھروں کسے نے کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول بات پہنچ دیے، عثمان کنا خوش قسمت مکے دے اندر گیا وے، طواف کردا ہوئے گا،
زم پیندا ہوئے گا۔ آئیے نوجوانو، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں عثمان تے یقین ہے، مینوں عثمان تے اعتماد ہے، عثمان ساڈے تو بغیر نہ زم پی سکدا وے، نہ بیت اللہ دا طواف کر سکدا وے۔ کون عثمان ہے؟ جس سے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو یقین، جس سے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اعتماد۔ ادھر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں کنا یقین تے کنا اعتماد ہے۔ حضرت عثمان کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بغیر نہ میں زم پیواں گا، نہ میں بیت اللہ دا طواف کراں گا، تے میں کیوں نہ کواں رتبہ خدا ودایا عثمان با یادا، رتبہ خدا ودایا عثمان با یادا، عرش بری تے چرچا، عرش بری تے چرچا سخیاں دے پیشوا دا، رتبہ خدا ودایا عثمان با یادا۔ تے حضرت عثمان پتہ کی کہندے نے جے نا نبی حسن میں نا طواف کر ساں، جے نا نبی حسن میں نا طواف کر ساں، آقا دے نال جی ساں، آقا دے نال مر ساں، جے نا نبی حسن میں نا طواف کر ساں، آقا دے نال جی ساں، آقا دے نال مر ساں۔ او دیکھو پیارے دے دل دے اندر کنا قدر ہے مصطفیٰ دا، رتبہ خدا ودایا عثمان با یادا، رتبہ خدا ودایا عثمان با یادا۔ دس میرے آوا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوۃ والسلام نے سفیر بنا کے مکے بھیجیا وے، شیطان نے افواہ پھیلا دیتی ہے، مکے والیاں نے عثمان نو شہید کر دیتا وے۔ آئیے نوجوانو ادھرو خبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول پہنچی۔ آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے کولو بیعت لیندے نے، اے میرے صحابہ اگر یہ بات سچی ہے عثمان دا بدلہ لین تو بغیر اسی مدینہ منورہ دے اندر واپس نہیں جاواں گے۔ آئیے نوجوانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے صحابہ بیعت کر دے پینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے صحابہ نے بیعت کیتی ہے، اور ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے، اور جڑی چیز میرے نبی دے دو ہتھاں دے درمیان دے اندر آ جائے اور جہنم دے اندر نہیں جا سکتی۔ آئیے نوجوانو صحابہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک دے بیعت کیتی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جڑا ہاتھ عثمان والوں میں اے سمجھ لو عثمان دا ہاتھ ہے، اے حضرت عثمان دی شان ہے، حضرت عثمان دا مقام ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے لفظ کسی بھی صحابی دے بارے نہیں بولے جڑے لفظ اللہ دے رسول نے اپنے ہاتھ مبارک نو عثمان دا ہاتھ کیا وے، عثمان دا ہاتھ کیا وے۔ بیعت ہو رہی ہے آسمان تو اللہ پاک قرآن نازل کر دیندے نے، لقد رضی اللہ عن المؤمنین
إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ اللہ پاک فرماندے نے میں انہاں تے راضی ہو گیا یا جڑے درخت دے نیچے تیرے ہاتھ تے بیعت کر رہے سن، اور جنہاں تے رب راضی ہو جائے سانو انہاں دا ادب کرنا چاہیدا وے، سانو انہاں دا احترام کرنا چاہیدا ہے۔ تے بابا جی پتہ کی کہندے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب پیارے، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، ہاتھ ساڈا اوپر اونا دے او سارے سانو پیارے۔ اے جڑے میرے نبی دے یار نے، میرے نبی دے پیروکار نے، وفادار نے، سارے رب نو پیارے نے، رب انہاں دے نال محبت کردا وے۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، آئے نوجوان رب انہاں تے راضی ہو گیا، اے اللہ تے راضی ہو گئے، اور جنہ تے رب راضی ہو گیا سانو انہاں تے تبرہ بازی نہیں کرنی چاہیے، اور جنہ تے رب دا نبی راضی ہو گیا اور سانو انہاں تے تانو تشریح نہیں کرنی چاہیے۔ حضرات عرض کر رہا وا اگر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تے تبرہ بازی کران گے رب بھی ناراض ہو جائے گا، رب دا نبی بھی ناراض ہو جائے گا۔ آئیے نوجوانوں کون عثمان ہے؟ نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ کیا وے، نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھ مبارک نو عثمان دا ہاتھ کیا وے، یہ کوئی چھوٹی بات نہیں، اور کسی بھی صحابی دے بارے نبی پاک علیہ السلام نے یہ بات نہیں کہی، یہ بات نہیں کہی۔ حضرت عثمان کون ہے؟ نبی پاک علیہ السلام ایک باغ دے اندر حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں بحر عریس باغ دے اندر اسیاں ایک آیا وے دروازہ کھٹکھٹایا وے، آقا فرماندے نے دروازہ کھول دو اور آن والے نو جنت دی بشارت دے دو۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں میں دروازہ کھولے آوے، ابو بکر آندے نے، میں ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دسیا آقا نے تانو جنت دی بشارت دیتی ہے۔ پھر تھوڑی دیر بعد دروازہ کھٹکھٹایا گیا، حضرت ابو موسیٰ اشعری بیان کرتے ہیں آقا نے فرمایا دروازہ کھول دو اور آن والے نو جنت دی بشارت دے دو، اور تیسری مرتبہ پھر دروازہ کھٹکھٹایا گیا، آقا فرماندے نے آن والے نو جنت دی بشارت دے دو اور نال اے وی دس دو اے دے ازمائشاں آن گیا، مصیبتاں آن گیا۔ آئیے نوجوان حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نے حضرت عثمان نو دسیا وے، حضرت عثمان اللہ دی حمد و ثنا بیان کر دینے کہندے نے اللہ پاک ہی مدد کرن والا وے۔ حضرت عثمان کون ہے؟ آقا علیہ السلام فرماندے نے اے عثمان پیارے اللہ پاک تینوں قمیض پہنان گے، لوگ اتارن دی کوشش کرن گے لیکن تو قمیض نہیں اتارنی، اس کا مطلب اللہ پاک تانوں خلافت عطا فرمان گے، لوگ تانوں دستبردار کرن دی کوشش کرن گے
لیکن تسی لوگاں دے حوالے نہیں کرنا۔ آئیے نوجوانوں، کون عثمان ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ وقت حکمران بھی نے، وقت خطیب بھی نے۔ آئیے نوجوانوں، کون عثمان ہے؟ آج کوئی مولوی آوے او دے پھلاں دیاں پتیاں نشاور کیتیاں جاندیاں نے، کوئی مولوی آوے انہوں کھانے کھلائے جاندے نے، اور کوئی خطیب آئے او دا استقبال کیتا جاندا وے، انہوں پروٹو کول دیتا جاندا وے۔ میں خطیب اور مقررین دے کولو سنیا میں کتاباں دے اندر پڑھیا وے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ خطبہ ارشاد فرما رہے نے، لوگ مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آقا دے ممبر دے کھڑے نے۔ کیڑی مسجد ہے؟ مسجد نبوی ہے، جس مسجد دے اندر جس ممبر دے نبی پاک علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرمایا کر دے سن۔ او ممبر جس ممبر تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ خطبہ ارشاد فرمایا کر دے سن، او ممبر جس ممبر تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خطبہ ارشاد فرمایا کر دے سن، اس ممبر تے کھڑیاں ہو کے اج حضرت عثمان خطبہ ارشاد فرما لگے نے۔ ایک بدبخت ایک باغی کھڑا ہو جاندا وے، کہندا عثمان اسی تیرا خطبہ نہیں سننا، اور دوجا کھڑا ہویا، انہیں حضرت عثمان دے کولو آسا پکڑیا وے، او آسا جس آسے نو پکڑ کے آقا علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرمایا کر دے سن، او آسا جس نو پکڑ کے حضرت ابو بکر خطبہ ارشاد فرمان دے سن، او آسا جس آسے نو پکڑ کے حضرت عمر خطبہ ارشاد فرمان دے سن، اے بدبخت اگے اٹھیا وے، اس نے آسا پکڑیا وے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا آسا مبارک توڑ دیندا وے، دو ٹکڑے کر دیندا وے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو مارنا شروع کر دیندے نے، حضرت عثمان بے ہوش ہو جاندے نے، اس نو گھر دے اندر لے کے جاندے نے۔ جدوں ہوش آئیے حضرت عثمان پیارا پوچھدا وے، مدینہ منورہ دا کی حال ہے، لوگاں دا کی حال ہے، دل دے اندر اے کتے لڑائی نہ ہو گئی ہوئے، کتنے فتنہ فساد نہ برپا ہو گیا ہوئے۔ اے جڑے باغی نے اے کہندے نے عثمان اسی مسجد دے اندر بھی نہیں آن دینا، نماز بھی نہیں پڑھن دینی، خطبہ بھی نہیں دین دینا، اور کون عثمان ہے کہندے نے اسی پانی بھی نہیں پین دینا۔ 11 دن گزر جاندے نے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مسعودی نے مروج الذہب دے اندر شیعہ دی کتاب اس نے لکھیا وے، مسعودی نے مروج الذہب دے اندر لکھیا وے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنی چھت تے کھڑیاں ہو کے کہندے نے، تاڑے اندر علی موجود ہے وے کہ نہیں ہے؟ حضرت علی موجود نے، حضرت علی نو کہندے نے، علی پیارے اج 11 دن ہو گئے نے پانی نہیں پیتا، 11 دن ہو گئے نے کھانا نہیں کھاتا، ایک حضرت عثمان نمازہ پڑھان والے، خطبہ ارشاد فرمان والے، آئیے نوجوانو، نبی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حسن تے حسین نو بھیجیا وے پانی دے کے، اے جڑے باغی نے رستہ روک لیندے نے، حضرت حسن تے حسین نو اگے نہیں جان دیندے، حضرت عثمان کہندے نے، او بھتیجیو واپس چلے جاؤ، میں نہیں جاندا جنہ گلیاں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام پھرتے رہنے، انہاں گلیاں دے اندر خون بہے، میں نہیں جاندا انہاں گلیاں دے اندر لڑائی تے جھگڑے ہون۔ آئیے نوجوان، او جدے نال محبت ہووے او کے حالات دے اندر بندہ او دی گل ہی سندا جے، او جدے نال پیار ہووے او کے حالات دے اندر بندہ او دے واسطے پانی بھیجدا جے تے پانی کھڑ
چڑھتا جے مولا علی نو پیار نہ ہوندا کدی بھی اپنے بیٹیاں نو پانی دے کے نہ بھیجے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نو پتا چلیا وے اج 11 دن ہو گئے نے عثمان نے نہ کچھ کھادا وے تے نہ کچھ پیتا وے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ سواری تے سوار نے خچر تے سوار نے پانی لے کے جا رہیا نے۔ اے جڑے باغی نے انہاں نے تیر مارے مشک نو سراخ کر دیندے نے پانی ضائع ہو جاندا وے خچر نو خنجر مار دے نے۔ اے جڑی خچر حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نو صحرا دے اندر لے جاندی ہے۔ اے باغی پانی نہیں لے کے جان دیندا۔ آئیے نوجوانو او لوگ کہندے نے انہاں دیاں آپس دے اندر دشمنیاں انہاں دیاں آپس دے اندر لڑائیاں۔ آئیے نوجوانو مروج ذات دے اندر لکھیا وے حضرت حسن حضرت حسین جدو پتہ چلیا وے مولا علی نو حضرت عثمان نو شہید کر دتا گیا وے۔ حضرت علی نے حضرت حسن نو تھپڑ مارے نے حضرت حسین نو میں چڑکیا وے اور کون حسن و حسین حضرت علی نے پوری زندگی اپنے بچیاں نو چڑکیا نہیں اپنے بچیاں نو ماریا نہیں۔ کسے نے پوچھیا حضرت صاحب اپنے بچیاں دے نال تسی اتنا پیار کیوں کر دے جے اتنی محبت کیوں کر دے جے اتنی عزت کیوں دے دے جے؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے میں نام دے نال پیار سو کرنا یا اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے نے میں نام دے نال پیار سو کرنا یا اے نا دی ماں فاطمہ جنت دی سردار آئیے نوجوانو جدو مولا علی نو پتا چلے آوے حضرت علی نے اپنے بیٹیاں نو مارے آوے اونا نو چڑکے آوے کون عثمان اج 40 دن ہو گئے نے نہ کچھ کھادا وے تے نہ پیتا وے۔ حضرت نائلہ رضی اللہ تعالی عنہ کہندیاں نے اے میرے سر دے تاج اج تے پانی دا ایک گھٹ بھی نہیں لون بھی کوئی نہیں جدے نال تسی روزہ افطار کر لو۔ حضرت عثمان کہندے نے اے نائلہ روزہ تے نیت دا ہوندا وے میں روزہ نیت دے نال ہی رکھنا یا نیت دے نال ہی افطار کر لینا یا۔ آئیے نوجوان لوگ شہادتاں بیان کر دینے واقعہ کربلا بیان کر دینے لیکن حضرت عثمان اور جنہاں دا 40 دن تک پانی بند رہا وے جڑے مظلوم طریقے دے نال شہید کیتے گئے نے انہاں دا لوگ تذکرہ نہیں کر دے۔ اور نوجوانو اسی حسنین کریمین دا بھی تذکرہ کرنے یا حضرت عثمان دا بھی تذکرہ کرنے یا آل رسول دا بھی تذکرہ کرنے یا اہل بیت دا بھی تذکرہ کرنے یا اپنے نبی دے صحاب دا بھی تذکرہ کرنے یا اور جمعہ دا دینے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ غسل کر دینے اپنا پیجامہ پہن دینے کپڑے پہن دینے قرآن پاک کے رکھے آوے تے غشی تاری ہو جام دیئے بیوی نائلہ نے سمجھیا لگتا وے عثمان اللہ پاک نو پیارے ہو گئے نے۔ آئیے نوجوانو تھوڑی دیر دیکھ دی رہندی ہے حضرت عثمان نو ہوش آئی غشی تاری ہوئی سی جدو بیدار ہوئے نے کہندے نے اے نائلہ خواب جدو میں آرام کر رہا سا مینو اونگ آئی مینو نیند آئی میرے تے غشی تاری ہوئی خواب دے اندر میری ملاقات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ہوئی ہے ایک سائڈ تے ابو بکر نے ایک سائڈ تے عمر نے نائلہ پیاری آقا نے فرمایا عثمان آج روزہ تو ساڑھے کولی افطار کرے گا۔ آئیے نوجوانوں کون عثمان سخی عثمان شرم و حیا والا عثمان اس جمعہ دا دینے اے جڑے باغی نے 4 بندے اندر داخل ہوئے نے حضرت عثمان دیوار کر دینے حضرت عثمان قرآن پاک
پاک پڑھتے پے سر حضرت نائلہ کہندی ہے باغی اندر آ گئے نے حضرت عثمان کہندے نے اے نائلہ پیاری میری نظر قرآن تو نہ ہٹا کل قیامت دا دن ہوئے گا اللہ میرے کولو پوچھے گا عثمان جدو تیرا آخری وقت جدو تیرا آخری وقت سی ادو تیری نگاہ کدے تے پئی سی حضرت عثمان کہندے نے اے نائلہ میں رب نو کہاں گا جدو میرا آخری وقت سی تے میں قرآن پاک پڑھدا پیا سا میں قرآن نو دیکھدا پیا سا آئیے نوجوانو ایک اگے ہویا وے حضرت عثمان تے وار کردا وے حضرت عثمان دا ہاتھ مبارک لت جاندا وے حضرت عثمان کے اندر ظالمہ تینوں نہیں پتا اے جڑا ہاتھ رب دا قرآن لکھ دا رہا ہے سورۃ حجرات تو لے کے سورۃ الناس تک حضرت عثمان نے قرآن ساتھ دے نال لکھیا ایک ہور اگے ودیا وے انہیں وار کیتا وے حضرت نائلہ نے کے ہاتھ کر دیتا اور بیوی دے سامنے خامن تے ظلم و تشدد کیتے جان بیویاں دے بھی دل پھٹ جاندے نے بیویاں خاوند نو پریشان ویکھ کے پریشان ہو جاندیاں نے حضرت نائلہ دیاں انگلیاں لت جاندیاں نے حضرت عثمان نو مار دے پے نے وار کیتا گردن تے وار کیتا وے جڑے خون دے قطرے رب دے قرآن تے گردے نے حضرت عثمان پڑھ رہے نے فاسا یکفیکہم اللہ وہو السمیع العلیم حضرت عثمان رب دا قرآن پڑھتے پے حضرت عثمان نو شہید کر دیتا گیا وے اور نوجوانو اے حضرت عثمان دی شہادت لوگ بیان نہیں کر دے اور کنا ظالمانہ طریقے دے نال شہید کیتا گیا وے دن دن تک حضرت عثمان دی ناش مبارک پئی رہی ہے اے جڑے باغ نے میت بھی نہیں اٹھان دے رہے ناش بھی نہیں اٹھان دے رہے چند صحابہ نے پھر جرت کی دیئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ غسل دیتا وے جنت البقیع دے اندر لے کے جاندے نے ایک کونے دے اندر لے جاندے نے اوے اج ساڈا کوئی فوت ہو جائے اسی او دے تے بھی پھلاں دیاں پتیاں پا کے کھڑنے اے جڑا عثمان ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ جا رہا وے اے جڑے باغی نے پتھر مار دے پہنے آئے نوجوانو انہاں نے وفات تو بعد معافی نہیں دیتی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنت البقیع دے کنارے دے اندر کونے دے اندر دفن کر دیتا جاندا وے دفنا دیتا جاندا وے دس میں رہا وا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے پوری زندگی آقا دے نال وفا کیتی ہے لوگاں دے اپنا مال خرچ کیتا وے مسجد نو جگہ لے کے دیتی ہے کنواں خرید کے دیتا وے مکے دے اندر بھی مال تقسیم کیتا مدینے دے اندر بھی مال تقسیم کیتا جڑے کئی لوگ جدو بے وفایاں کرن تے آن نیکیاں یاد نہیں جے رکھ دے وفاواں یاد نہیں جے رکھ دے سخاوتاں یاد نہیں جے رکھ دے جدو لوگ دغا بازی کرن تے آن اور پھر نیکیاں یاد نہیں رکھ دے پتہ ہے عثمان پیارے نے اپنی چھت تے کھڑیاں ہو گیا او باغیو سن لو تسی اس بات دا مینوں جواب دو اے جڑی جگہ وے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی جڑا مسجد نو جگہ لے کے دے گا جنت دے اندر میں محل لے کے دواں گا دسو آقا نے فرمایا سی کہ نہیں سی فرمایا باغی کہندے نے آقا نے فرمایا سی حضرت عثمان کہندے نے او جڑی میں جگہ لے کے دتی ہے مینوں او دے اندر نماز نہیں جے پڑھن دیندا حضرت عثمان کہندے نے او دسو تے صحیح نا آقا نے فرمایا سی جڑا کنواں لے کے دے گا کل قیامت دا دن ہوئے گا میں حوض کوثر تے اونوں اپنے ہتھاں دے نال پانی پلاواں گا اپنے ہتھاں دے نال پانی پلاواں گا دسو تے صحیح آقا نے فرمایا سی کہ نہیں سی فرمایا
آقا نے فرمایا سی کہ نہیں سی فرمایا؟ اے باغی کہندے نے آقا نے فرمایا سی۔ حضرت عثمان کہندے نے اور جڑا میں پانی خرید کے دیتا آج وہی پانی نہیں جے مینوں پین دے دے۔ اور نوجوانوں بیان کرن دا مقصد وے پوری زندگی صحابہ دے نال پیار کرنا وے، آل رسول دے نال محبت کرنی ہے، اہل بیت دے نال پیار کرنا وے۔ اے جتنے بھی میرے نبی دے صحابہ سن آپس دے اندر محبت کرنے والے، آپس دے اندر پیار کرنے والے، اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا۔ آخری آیت میں اپنی بات رو ختم کرنا چاہنا یا اللہ دا قرآن اعلان کر رہا وے والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ پاک دے بولو دعا ہے اللہ پاک سانو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال پکی سچی محبت کرن توفیق عطا فرمائے۔ آل رسول اہل بیت اور نبی پاک کی ازواج مطہرات سب سے اللہ پاک محبت کرن توفیق عطا فرمائے۔ اور جڑے لوگ صحابہ دے تبرہ بازی کرتے ہیں اللہ پاک انہوں نے ہدایت نصیب فرمائے، اللہ پاک انہوں نے دین دی سمجھ عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔